بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دیاں نعمتاں وچوں ایک بہت بڑی نعمت والد دی نعمت ہے۔ شاید اسے نعمت دی وجہ تو اللہ نے سانو زندگی دی دولت عطا فرمائی ہے، اور دنیا اندر باپ دی وجہ تو اللہ نے جگہ عطا فرمائی ہے۔ اگر دیکھے جائے تو اولاد دی بہترین پرورش واسطے، اولاد دی راحت واسطے، ترقی و کامیابی واسطے ہمتاً کوششاں کاوشاں اور مشقتاں دے اندر مصروف دیکھیا تے ایک والد نو دیکھیا۔ اولاد واسطے سب تو زیادہ مخلص رشتہ جڑا ہے وہ باپ دا رشتہ ہے، چونکہ عملی تجربات معاشی معاشرتی نشیب و فراز نال اپنی اولاد نو اگر کوئی آگاہ رکھ دے تو ایک باپ رکھ دے۔ دنیا دا ہر والد چاہتا ہے میرا دھی پت کامیاب ہو جائے، معاشی طور تے باپ کمزور بھی ہوئے، اولاد واسطے اپنی بساط تو ود کے امیر بنن دی جان توڑ کوشش کرے گا۔ اپنے بچیاں دی ہر خواہش باپ جڑا ہے وہ ایڑی چوٹی دا زور لگا کے کوشش کرے گا میں اپنے بچے دی جڑی خواہش ہے ہچھی انہوں پوریاں کرا۔ ایک مقصد واسطے باپ نو چاہے پہاڑاں دا سینہ بھی چیر نہ پوے تے باپ کوشش رہندا ہے کہ میرا بیٹا کامیاب ہو جائے، چاہے انہوں ہواواں تے دریاواں دا رخ موڑنا پوے، باپ چاہتا ہے میری اولاد کامیاب ہو جائے۔
نہ کسی سلے دی امید ہے، نہ کسی کو انعام دا لالچ ہے، بلکہ اپنے بچے دی ایک خوشی دی خاطر اپنی جان دا نذرانہ تک پیش کرنے واسطے اگر کوئی رشتہ ہے تو وہ والد دا رشتہ ہے۔ ہر باپ دا ہوئی خواب ہے کہ میرا بچہ اعلیٰ تو اعلیٰ معیار دی تعلیم حاصل کرے، معاشرے دے اندر سونی عزت پائے۔ یہ آواز ایک کر دے میرا بھائی، بلکہ تھوڑی جی ہوندی تو تھوڑی بھی کر دے۔ ہر باپ دی خواہش ہے کہ معاشرے اندر میرا بیٹا، میری اولاد کامیاب ہوئے، اور یقیناً ہمارے جڑا ساڈا معاشرہ ہے نا، اس معاشرے دے اندر بھی والد نو ایک عظیم عزت دا معیار حاصل ہے، تے ساڈا مذہب اسلام بھی والد نو ایک بہت بڑا رتبہ دیندا ہے۔ بس ٹھیک ہے، والد نو اسلام نے بھی بہت عزت عطا کی تھی ہے۔ یہ شان دا نہ صرف اللہ تعالیٰ دے محبوب نے اور قرآن نے تذکرہ کیتا ہے، بلکہ باپ دے منصب نو سمجھن واسطے کما حق کو ہو خدمت دا بھی اللہ دے قرآن نے کیا ہے۔ جنہیں ساری زندگی لگا کے اپنی اولاد دی خدمت اندر گزار دیتی ہے، کیا اس شخص دا کوئی مقام نہیں؟ ہاں، آج دے خطبہ جمعہ اندر صرف میں باپ دی قدر و منزلت اور باپ دی عزت دا تذکرہ کرنا ہے، باپ دی شان دے بارے انشاءاللہ تعالی نبی علیہ السلام دی احادیث وچوں تذکرہ خیر کیتا جائے گا۔ دعا کرو اللہ پاک بزرگاں دا حیا، عزت، قدر، ادب، احترام اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ سیانے کہندے نا بھی با ادب تے با مراد، بے ادب بے مراد۔ جنہاں ماپیاں نو ستایا انہاں کدی سکھ نہ پایا، جنہیں والدین نو ستایا وہ کدی کامیاب نہیں ہو سکتے۔ خاص کر ماں باپ دے وچوں ماں دا بڑا مقام ہے۔ تسی ماں دی عظمت تقریراں بھی سنیاں، ماں دی شان تے باپ دا بھی مقام ہے۔ اج میں باپ دا ذکر، باپ دی اہمیت، والدین وچوں باپ دا تذکرہ پیغمبر دی زبان وچوں کرنا چاہاں گا۔ ماں دا مقام بھی بہت زیادہ ہے، باپ دا بھی زیادہ ہے۔ دعا کرو اللہ نہ دونوں شخصیات دا عزت و احترام قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اور میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر اس جمعے دے مختصر خطبے اندر میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا کائنات دے لوگو، تیرے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ تو علاوہ عبادت کسی دن کیتی جائے گی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور ماں باپ نال نیکی کرو، اپنے باپ دا دل نہیں دکھانا۔ اگے فرمایا کائنات دے لوگو، میں تو اڈے رب نے یہ فیصلہ کیتا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ
اندہ کل کی بارا احدہما اللہ فرماندے نے انہاں دونوں وچوں کوئی ایک تیری ماں یا تیرا باپ بڑھاپے دے اندر چلے جان فرمایا او کلاہما فلا تکلہما فرمایا لوگو جدو تواڈا باپ تے تواڈی ماں دونوں بڑھاپے دے اندر چلے جان اللہ فرماندے نے او کلاہما فلا تکل انو اوف تک دا جملہ بھی نہیں بولنا کل بھی اگے لفظ اللہ پاک نے ماں باپ دے بارے اولاد نو متنبع کیتا ہے فرمایا کلہما اوف انو اوف تک دا جملہ بھی نہیں بولنا ماں نو اوف نہیں کہنا باپ بزرگی اندر چلا جائے ماں باپ دے وال سفید ہو جان باپ دی داڑھی سفید ہو جائے ماں دے سر دے وال سفید ہو جائے تے اللہ فرمان دے انسانوں میرے نبی دے امتیوں ماں باپ نو اوف دا جملہ بھی نہیں بولنا اوف دا کی مانا کہ ماں باپ دے سامنے ادب نال بولنا ہے اپنے والدین دے سامنے عزت و توقیر نال بولنا ہے تے اگے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا تے اپنے والدین نو چڑکنا بھی نہیں تے اگے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اپنے ماں باپ نال لوگ کو ادب نال گل کرنی ہے ماں باپ نال احترام نال بولنا ہے وہ قرآن نے ادب سکھایا ہے بڑھیاں بندیاں دا بڑھی ماں دا قرآن نے ادب سکھایا ہے نبی پاک دی زبان تے بات دی گل ہے لیکن ساڈا معاشرہ اٹھا کے دیکھ لو احترام نام دی چیز ہی ختم ہو گئی ہے باپ پٹ کے مر جائے لیکن انہیں آنکھیں نہیں لگنا انہیں کہنا ابا تو پرانے زند ہے تے میں آج دا ماں میں 2023 ماڈل ہاں میں مرضی اپنی کراں گا لیکن سونےو جنہ ماپیاں دیاں گلاں نو ٹھکرایا پھر او دنیا اندر کامیاب کو نہیں ہوئے جنہ ماپیاں دی گل نو ٹھکرایا او دنیا اندر ہمیشہ ناکام ہوندے آئے نے تے ناکام ہوندے رہن گے جڑا وڈیاں دی نصیحت لیندا ہے او کدی ناکام نہیں ہوندا انشاءاللہ دعا کرو اللہ وڈیاں دا احترام تے وڈیاں دیاں گلاں انہاں دے تجربے اور انہاں دے ذہن دیاں گلاں دے اتے غور و فکر کر کے تے عمل دی بھی توفیق کرے اللہ عطا فرمائے ہووے گالو قرآن حدیث دی تے اللہ فرمان دینے او کہ لاہما اگے فرمایا لوگو گل سنو وَقْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ تے اپنے والدین نال شفقت نال جھک کے گل کرنی ہے فرمایا اللہ پاک نے بھی اپنے والدین نال شفقت نال پیش آنا ہے من الرحمہ رحمت نال پیش آنا ہے اے بنی آدم اپنے والدین دے سامنے اپنے سر نو چکا لینا میں تے اپنی ماں تے باپ دی گل مننی ہے تے اگے کی فرمایا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا سبحان اللہ وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا پھر اللہ کو دعاواں بھی کرنیاں نے اللہ سونیا جنہیں میرے ماں باپ نے بچپن اندر جی میں میرے نال پیار کیتا ہے میں کھا نہیں سا سکدا مینوں کھلاندے بھی رہ مینوں پلاندے بھی رہ میں پی نہیں سا سکدا میری ماں مینوں دودھ پلاندی رہی ہے میرے والدین نے بچپن اندر جس طرح میرا خیال کیتا ہے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا جس طرح میرے ماں باپ نے بچپن اندر میرے تے رحم کیتا ہے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا تے اللہ کما ہن تو بھی کما ربیانی صغیرا تے سونیا ربا بڑھے ہو گئے نے میرے ماں باپ ہڈیاں کمزور ہو گئیاں میری امی دیاں ہڈیاں کمزور ہو گئیاں میرے ابو دیاں جسم ٹلک گیا میری
میری امی دا، جسم ٹلک گیا میرے ابو دا، گوشت کمزور ہو گیا، ہڈیاں کمزور ہو گئیاں، طاقت بھی چلی گئی جوانی والی میرے ماں باپ دی، میرے ماں باپ دی قوت بھی ٹر گئی ہے۔ اللہ سونیا ہن میرے ماں باپ اتے اونجی رحم کر جویں میرے ماپے بچپنے اندر میرے تے رحم کر دے رہنے۔ ماپیاں دی خوشبو اللہ او وکھری بنائیے، اوندی اس نو جس دے دل دی صفائیے۔ او ماپیاں دی خوشبو کنوں اوندی ہے؟ جدے دل دی، جدہ اندر تے جدے اندر وچ چور بڑے انہوں ماپیاں دی عزت نہیں کردہ، ماپیاں دا احترام نہیں کردا۔ یاد رکھو ماپیاں دا احترام وہی کرے گا جڑا 5 وقت نماز پڑھے گا، ماپیاں دا احترام او کرے گا جڑا قرآن پڑھے گا۔ ماپیاں دی خوشبو اللہ او وکھری بنائیے، پر آمدی اس نو جس دے دل دی صفائیے۔ او بخشتے بریندہ بوٹا او ماپیاں دا نائے، سبحان اللہ، بہشتے بریندہ بوٹا او ماپیاں دا نائے۔ او وکھری ٹھنڈ رب نے اس دنیا تے پائیے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، روایت جامعہ ترمذی اندر، اور راوی نے معاویہ بنت حیدہ، میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابی رضی اللہ تعالی عنہ نے فرمایا، کہندے نے اللہ دے پاک پیغمبر نو میں کیا سونیا محبوبہ اللہ دے رسول میں نو دسو میں ساریاں نالوں پہلاں تے ساریاں نالوں ہچی سلا رحمی تے چنگا سلوک کی دے نال کرا۔ میرے نبی فرماندے نے تو اپنی ماں نال چنگا سلوک کر۔ انہیں پھر سوال کر دیتا ہے، سونے محبوبہ ماں تو بعد پھر میں چنگا سلوک کی دے نال کرا؟ آپ فرماندے نے پھر بھی تو اپنی ماں نال چنگا سلوک کر۔ انہیں تیسری مرتبہ پھر سوال کر دیتا ہے، سونے محبوبہ ہون دسو ہون میں تیسری مرتبہ کدا سلوک کی دے نال ہچا سلوک کرا؟ تیسری بار تے میرے پیغمبر نے فرمایا، بیلیا پھر بھی تو اپنی ماں نال چنگا سلوک کر۔ تے انہیں چوتھی مرتبہ پوچھے ہے، سونیا محبوبہ سمّا من، سونیا پھر کی دے نال چنگا سلوک کرا؟ تے کالا ابا سمّا ابا کا، آپ فرمان دینے تو ہون اپنے باپ نال چنگا سلوک کر۔ پھر میرے نبی فرمان دینے اپنے عزیز و اقارب نال، اپنے رشتہ داران نال چنگا سلوک کر۔ تے میرے محبوب پیغمبر نے اللہ باپ دی رضا دے اندر اللہ پاک دی رضا نو ظاہر کیتا ہے۔ میرے محبوب پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میرے نبی علیہ السلام نے فرمایا، پوری کائنات دے سردار پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے رب دی رضا والد دی رضا ہے، رب دی رضا مندی باپ دی رضا مندی اندرے، رب دی خوشی باپ دی خوشی اندرے، رب دی رضا تیرے بڑھے باپ دی رضا دے اندرے۔ سمجھ لے زمین تے تیرا بڑھا باپ تیرے تے خوش ہو گیا ہے، عرشاں تے تیرا رب خوش ہو گیا ہے۔ لیکن انج نہیں ہوندا، سواڈے معاشرے اندر انج دی مثال نہیں ملدی۔ یار بیلی خوش نے، اے دیتے بار دے لفنگے لٹیرے خوش نے، انہاں نوں روپیے کھوائی جاندا ہے تے باپ دا خیال ہی کوئی نہیں۔ تے میرے نبی نے فرمایا قیامت دے قریب ایک ٹولا میری امت دے اندر انج دا بھی آئے گا جڑے اپنے یاراں بیلیاں دا حیا تے کرنگے، عزت کرنگے، پیسے کھوانگے، لیکن ماں باپ دا خیال نہیں کرنگے۔ میرے نبی فرماندے نے قیامت دے قریب
لوگ اپنے دوستاں یاراں دی تے عزت کرنگے لیکن ماں باپ نو پوچھن گئی نہیں. باپ کہے پتر ایک سوٹ ہی لیا دے, ایک جتی دا جوڑا ہی لیا دے. تے کہندا ابا جی دن رات تسی ایسے آرے لگے رہندے ہو, تانوں ہور کو کام ہے وے اگلے سوٹ کدھر گئے نے. تے وجہ دوستاں یاراں وچ بیٹھا ہے تے رات نو پارٹیاں اڈائی جا رہا ہے, لکھاں تے ہزاراں لائی جاندا کھانیاں تے. اوے تیری تنخواہ وچوں جے تیرے باپ دا ایک سوٹ نہیں آ سکدا, اوے تیری ماں دا ایک جتیاں دا جوڑا نہیں آ سکدا, تے اگ لانا تیری تنخواہ نو, تیرے پیسیاں نو پھر اگ ہی لگے. یاد رکھیے جڑے جوان دے جیب دے اندروں, جس جوان دی جیب وچوں ماپیاں واسطے خرچہ کوئی نہیں, رب دے خاوی دی رحمت دا دروازہ ہی کوئی نہیں. اللہ فرماندے نے پھر تجھے ماں باپ نال نہیں چنگا سلوک کرنا تے میرے کو بھی خیر دی امید نہ رکھی. اگے تو جو فرمائیے میرے اور تساں دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے حدیث دے راوی نے صحیح ترغیب اندر حدیث آندی ہے, میرے نبی علیہ السلام نے فرمایا اللہ دی اطاعت والد دی اطاعت, اللہ دی تابعداری والد دی تابعداری اندر ہے. اللہ دی اطاعت, اللہ دی گل مننا, تسی باپ دی گل من لئیے, سمجھو تسی اللہ دی گل من لئیے. اب باپ ہے نا جڑا سفید داڑھی والا, اب بابا دھوتی بن کے کدی گھر آندا ہے کدی جاندا ہے, اے تو زمین دے اوتے اللہ دی نو رحمت سمجھ اس بابے نو. سونے اللہ دی رحمت سمجھ. جے توتی والا بابا دیسی جنوں کہنا ہے میرے ابے نو پتہ ہی کوئی نہیں, میرا ابا تے سن 65 جناب دور دائے تے میں 2023 ہاں, تے میں 2023 ماڈل دا منڈا وا, جنہ مینوں پتہ ہے انہاں میرے ابے نو پتہ, جنہ میں جاننا وا انہاں میرا ابا بھی نہیں جاندا. کہندے نا منڈے گھر وچ ابا جی گل کرن تے اے جناب اگڑ ہتھی ہو جاندا, ابا جی چپ رہو تانوں کو پتہ ہے کسے گل دا, ابا جی تسی بھی سیری کھادی رکھ دے ہو, انج کہندے نے ساڈے منڈے کہ نہیں. تے میرے محبوب پیغمبر فرماندے نے گل سنو, جے اپنے ماں باپ نو خاص کر راضی کریں گا رب راضی ہوے گا. اور اگے میرے پیغمبر دی حدیث اگلی سنو, روایت آندی ہے سنن ترمذی دے اندر, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نبی پاک نے فرمایا ثلاث دعوات, میرے نبی فرماندے نے 3 قسم دیاں بندیاں دیاں دعاواں قبول شدہ نے. ادھر میرے حال توجہ رکھو, سونا نہیں, خبردار سونا نہیں میرے سونے ہو جوانو, ادھر میرے حال دیکھو, میں پیغمبر دی حدیث سنا رہا, تسی سمو تے چنگی گل نہیں, اے میرا احترام نہیں, محمد دی حدیث دا احترام ہے. میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاث دعوات مستجابات لا شک فیہن, میرے نبی فرماندے نے 3 بندیاں دیاں دعاواں قبول شدہ نے, ہاتھ چوک لین تے اللہ ناڑی قبول کر لیندا ہے. تے میرے نبی فرماندے نے دعوت المظلوم, کیڑا مظلوم بندہ ہے, مظلوم ہاتھ چوک کے دعا کر دوے تے اللہ مظلوم بندے دی واپس موڑ دا ہی کوئی نہیں. مظلوم بندے دی رب کسے تے ظلم نہ کرو, رب دا بادشاہ جے کسے دے نہ حق پیسے کھادے نے مسلمانوں انہوں جناب واپس موڑو, تے کسے نے جے زیادتی تسی کیتی گے او دے کل معافی مانگ لو, تے انہوں ہاتھ بھی پھڑنے پین پیر بھی پھڑنے پین, جا کے مظلوم دے سامنے اپنی معذرت کر لینا. اے نہ ہوئے نیکیاں کھڈے لینے لگ جان, اے نہ ہوئے تیریاں نمازاں ضائع کر دیتیاں جان. میرے نبی فرماندے نے مظلوم بندہ ہاتھ چوک کے دعا کر دوے تے اللہ مظلوم دی واپس نہیں موڑ دا. میرے محبوب علیہ السلام نے مظلوم بندے دی مستجاب الدعوات وچ دعا کہی ہے. یقین جانو پچھلے اخبارات دے اندر رسالے چ اور فیس بک تے بھی گل بڑی مشہور ہوئی. ایک جناب عورت ہے تے ایک جوان ہو دی بیٹی ہے تے ایک قبر تے قبرستان تے اتے کھڑے نے قبر دے اتے, تے او ماں کہہ رہی ہے, ماں میں تے او دی بیٹی ہے, یا اللہ اس بندے دی قبر نو آگ نال بھر دے,
یا اللہ اس بندے دی قبر نو اگ نال بھر دے. بندہ نالوں دی گزریا بی بی اے کی کہنی پئیے وہ کہندی ہے اے او ظالم بندہ ہے میرا خامد فوت ہو گیا سی تے میرے 10 مرلے دا میرے یتیم بچیاں دا پلاٹ اپنے نہ کروا لیا ہے تے میں اج دی قبر تے بد دعا پی کرنی ہے یا اللہ دی قبر نو اگ نال بھر دے اے او ظالم ہے جن نے یتیماں دا مال کھادا ہے. تے سونے کدھر ویکھیں کدھر ساڈے مرن تو بعد سانوں بھی کوئی بد دعاواں نہ دے. اس واسطے کسے مظلوم دی بد دعا تم ہی بچو. میرے نبی فرماندے نے ودعوۃ المسافر تے میرے نبی فرماندے نے مسافر بندے دی دعا بھی قبول کیتی جاندی ہے. یہ صحیح حدیث ہے نبی پاک دی سنن نسائی دی. نبی علیہ السلام فرماندے نے مسافر بندہ چونکہ محتاج ہوندا ہے تے مسافر بندے نو بھی تکلیف دینی کوئی نہیں. مولوی بھی مسافر ہوندے نے قرآ کرام بھی مسافر ہوندے نے. ایتھے مسجد دی انتظامیہ مولویاں نو اپنے اماماں نو تنخواہیں پوریاں نہیں دیندی. میں تہاڈی نہیں گل کر رہا میں پاکستان دی گل کر رہا. میں نہیں ڈردا کسے کو نہ میں کسے کو لے کے کھانا. یاد رکھو جڑی مسجد انتظامیہ اپنے علماء دا خیال نہیں کرے مولوی دا ہاتھ ہوئے گا تے انتظامیہ دا گربان ہوئے گا تیار رہا جے. جڑے اپنے علماء دا خیال نہیں کر دے جڑا اپنے بچیاں دے پڑھان والے قاری صاحب دی عزت نہیں کردا پھر رب او دی بھی عزت کرواندا. انہاں قاریاں نو ساڈے اے مسلماناں نے نا کامی سمجھیا ہے. جڑے ساڈے بچیاں نو قرآن پڑھا دے نے ایک کمی نے احترام نال بلاندے ہی نہیں. تو ظالمہ تو کوئی پھنے کھاویں جڑا بندہ ممبر مسلے دا وارث ہے تو عزت نال نہیں بلاندا تو کیر نال نہیں بلاندا تے پھر رب نے بھی تینوں عزت نال نہیں بلانا. رب نے کہنا کھلا ہی دروازہ بڑھ جا پڑا. یاد رکھیے جڑا بندہ اپنے طالب علماں دا خیال نہیں کردا اپنے علماء دا خیال نہیں کردا اے طالب علم نہیں سونے مسافر نے اے علماء بھی مسافر نے. تیریاں مساجد دے اندر قرآن کرام پڑھان والے نے قاری قرآن دی تعلیم دین والے نے. جڑا مینوں ایمانداری نال دسو جڑا قاری صاحب تیرے بچیاں نو حفظ کرواندا اے او دا مقام تھوڑا ہے؟ بولو دی عزت تھوڑی ہے میرے سونے. تے نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم. تے ہن حال ہے کہ جی جیب دے وچ کوئی 2 کروڑ روپیہ عزت او دی کیتی جاندی ہے بھاویں اونوں 5ویں دا فیل دا سرٹیفکیٹ لبا ہوے تے جدے کول قرآن پاک دا سرٹیفکیٹ ہے او دا احترام ہی کوئی نہیں او دی عزت نہیں. میرے پیغمبر فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلم. اے ترجمہ میرے سونے مومن دسو جے وہابی دیوبندی سنی سارے بیٹھے جے ادا ترجمہ کی ہے اس نبی پاک دی حدیث دا کی ترجمہ ہے خیرکم من تعلم القرآن وعلم. فرمایا تواڈے وچوں بہتر کون میں جڑا قرآن پڑھدا وے تے پڑھاندا وے. میرے سونے کو میں اپنے آنو گل نہیں کر رہا میں اجتماعی گل کر رہا. میرے محبوب پیغمبر تے یاد رکھو پھر جے ایک قاری مظلوم نے بھی ہاتھ چوکے بد دعا کر چھڑی نا تے بیڑا گرک ہو جانا. دیکھو نا ساڈے قرآن کرام دیاں تنخواہاں ساڈی انتظامیہ کنی دیندی ہے 10,000. بندہ پوچھے بھی 10,000 ہی تہاڈا گزارا ہوندا ہے 10,000 روپیہ. کدی مولویاں نو تے قرآن کرام نو احتجاج کردے ہیں ویکھیا جے ساڈی تنخواہ تھوڑی ہے ساڈی وداؤ. کیونکہ اللہ پاک نے اس قوم نو قرآن دے عالمیاں قرآن پڑھن والیاں نو صابر رکھے آئے. جیڑی جناب برکت لکھاں دے اندر نہیں پیندی قرآن پڑھن والے دے 10,000 دے اندر ہی اللہ لکھاں والی برکت پا دیندا ہے. انہاں دا بھی تے صبر ویکھنا جڑے مسلیاں تے بیٹھ کے تے صفاں تے بیٹھ کے تیرے بیٹیاں نو قرآن پڑھاندے نے یہ مسافر نے. تے اگے میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماندے نے وَدَعْوَةُ الْوَالِدِ عَلَىٰ وَلَدِي. میرے محبوب پیغمبر فرماندے نے باپ ہاتھ چوکے پتر واسطے بد دعا کرے تے ڈائریکٹ جناب اللہ دے عرش تے پہنچ جاندی ہے. باپ دی بد دعا تو بچنا. میرے سونے سفید والاں والے باپ دی بد
دعا تو بچنا، باپ دی بد دعا تو بچ بچ بچ، سفید داڑھی والے باپ دی بد دعا تو بچ، جے باپ نے ہاتھ چک دیتے تے بیڑا ہی گرک ہو جائے گا۔ اور میرے محبوب پیغمبر دی اگلی حدیث سنن ترمذی اندر بھی حدیث آندی ہے، میرے نبی علیہ السلام دے صحابی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ بندہ نبی پاک دے کول آیا، آ کے کہندا سونیا محبوبہ میری بیوی ہے جنال میں نکاح کیتا ہے ان دے نال مینوں بڑا پیار ہے، تے میری ماں کہندی ہے اینوں طلاق دے دے، تے مینوں دے نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، تے کچھ میری اماں دیوں اس میری بیوی دیاں خامیاں نے تو چنگیاں نہیں لگ دیاں، تے مینوں ویسے بڑا پیار ہے۔ تے میرے پیغمبر نو آ کے کہندا سونیا میری ماں کہندی اپنی بیوی نو طلاق دے دے، ہن کڈا وڈا جملہ ہے کہ اپنی بیوی نو طلاق دے، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آپ نے فرمایا بیوی تیرے ماں باپ دے جی میری امی ابو کہندے نے طلاق دے فارغ کر، تے میرے محبوب پیغمبر فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ فإن شئتا، میرے نبی فرماندے نے تیرا باپ جڑا وے او جنت دا درمیانہ دروازہ ہے، چاہے تو اپنے دروازے نو ضائع کر دے تے چاہے اس دروازے دی جنت والے دی حفاظت کر لے۔ کی مطلب سمجھ آیا؟ گل ماں باپ دی من لے۔ ہن میریاں ماواں بھیڑاں میرے تے تبصرہ نہ کرن، میں او گل کیتی ہے جڑی نبی پاک دی حدیث دے اندر سی، تے او عورت کچھ شاطر سی، او عورت کچھ اسلام دے خلاف کام کردی سی، تے ماں باپ نبی علیہ السلام دے اور صحابی نبی پاک دا مرید سی، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ماں باپ دی گل من۔ اگلی حدیث سنو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی علیہ السلام ایک دن جا رہے نے تے رئیس المنافقین عبداللہ بن ابی دے کوڑوں دی گزرے، تے انہیں حسد دے مارے نبی پاک نو آکھیا ابن ابی کبشہ سانو غبار آلود کر گیا، یعنی محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے کوڑوں دی گزریا تے ساڑھے تے کٹا پہ گیا، تے میرے محبوب علیہ السلام خاموشی نال گزر گئے نے، تے عبداللہ بن ابی دا پتر جڑا وے مسلمان ہو چکے آئے، جدوں نے باپ دیاں گستاخیاں دا علم ہویا کہ اللہ دے رسول نو میرے باپ عبداللہ بن ابی کافر ظالم نے ایک گستاخی کیتی ہے، ایک گلاں کیتیاں نے، کہندا سونے اما بوبا اس ذات دی قسم ہے جن نے تو انہوں حق دا امام بڑھایا ہے، سونے اس ذات دی رب دی قسم ہے جن نے تو آٹے تے قرآن نازل کیتا ہے، اگر تسی چاہو حکم کرو تے میں اپنے گستاخ باپ دی تون لا کے تے تو آٹے قدمہ وچ رکھ دما۔ میرے نبی کی فرمایا نانا او میرے پیارے اپنے باپ دی عزت کر تے اپنے باپ نال حسن سلوک نال پیش آ، او میرے سونے پتہ لگا باپ کافر بھی ہے تے باپ نال چنگا ہی سلوک کرنا ہے۔ ادھر جناب ابراہیم دی مثال لے لے، باپ کہندا میں تینوں سولی چڑھا دیاں گا، تے جناب ابراہیم کہندے نے یا آبا تے ابا جی، حتیٰ کہ باپ کہندا ابراہیم میں تینوں گھروں کٹ دیاں گا، تے جناب ابراہیم علیہ السلام پھر بھی ابا جی کر کے پکار دینے۔ میرے نبی نے تے کافر باپ دی عزت کرم داکھے آئے، تم مومن باپ دی عزت نہیں کردا، تو داڑھی والے باپ دی قدر نہیں کردا، تو تہجد گزار باپ نو گالیاں دینا ہے، تو 5 وقت دے نمازی اپنے ولی باپ نو گالیاں دینا ہے۔ یاد رکھ تو اپنے ماں باپ نو آج ستائیں گا، تیری اولاد پیدا ہونے والی کل انہاں دے سامنے تینوں بھی منہ بکھانا پے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام کو ایک بندہ آیا، عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک شخص نبی پاک دے کوڑ آیا تے آ کے کہندا ان ابی اجتہا مالی، سونیا محبوبہ میرا والد میری دولت ہی ختم کر دیندا ہے، کما کے میں لے ہونا تے میرا ابا میرے پیسے ختم کر دیندا ہے، پوچھدا بھی نہیں لے جاندا ہے۔ تے میرے محبوب پیغمبر اے روایت سنن ابن ماجہ اندر
تے میرے پیغمبر نے یادگار الفاظ بولے نو جوانوں توجہ کرو کہندا ابا میرا ہوندا ہے میرا والد ہوندا ہے میرا ابو ہوندا ہے میرے پیسے چک کے لے جاندا ہے میرے پیسے ختم کر دیندا ہے تے میرے نبی فرماندے نے انت و مالک لابیکا تیرا مال تیرے پیسے بھی تیرے ابے دے نے تے تو ہی اپنے ابے دے تے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈی اولاد بہترین کمائی ہے اوے بڈھیو بابیو نبی پاک دا فرمان سنو فرماندے نے او بزرگو گل سنو تہاڈی اولاد تہاڈی بہترین کمائی ہے لہذا تسی اپنے مال وچوں کمائی کھاؤ تو کئی ابے نو خرچہ ہی نہیں دیندے کئی والد نو گھوڑیاں بھن پر ویندے نے او سونیا تیرا مال اوہی کامیاب ہے تیرے والد دی جیب اندر تیرے پیسے چلے گئے سمجھتے نو اللہ پاک نے راضی ہو کے جنت دیتی ہے تو میرے محبوب علیہ السلام دی اگلی حدیث ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ کہندے نے میں جس عورت نہ نکاح کیتا ہے میں نو بھی اس عورت نہ بڑی محبت و عقیدت ہے تو میرے والد حضرت عمر نو اتفاق نہیں میرے والد اس عورت نو برا سمجھتے نے میں نبی پاک دے سامنے ذکر کیتا ہے اللہ دے نبی جی جس عورت دے نال میں نکاح کیتا ہے میں عبداللہ ہاں میرا باپ عمر رضی اللہ تعالی عنہ کون عمر میرے نبی دا خلیفہ اول تے دوم بن والا عمر دا بیٹا کہندا سونیا محبوبا جس عورت نال میں نکاح کیتا ہے میرا ابو بکر میری بیوی دے بارے جڑے نے انہاں دا ذہن جڑا وے تدلدل دا شکار ہے میرے ابو عمر نے میری بیوی نو چنگیا نہیں سمجھیا تے میرے ابو عمر دی نظر اندر عورت ناکام ہے ان دے اندر کچھ خرابیاں نے پر میں ان دے نال محبت کرنا وا تے میرے پیغمبر نے عبداللہ کہندے نے مینوں طلاق دین دا حکم دے دیتا ہے فرمایا عبداللہ طلاق دے دے تیرا ابا تیرا والد سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تیرے نکاح تے مطمئن نہیں تو اپنی اس بیوی نو طلاق دے دے چاہے تینو محبت ہے دسن دا مقصد کی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ہون ماں باپ دی مننی تے دور دی گل ہے ہون ماں نو ایک ٹائم دی چاج دی باپ نو روٹی بھی نہیں دین دے تے کٹ دینے نے باہر کہندے نے ابا جا تو اولڈ ہوم چلا جا او تیرے واسطے مکان بنایا ہے یاد رکھو میرے محبوب پیغمبر علیہ السلام دی فرما برداری اندر باپ دی فرما برداری ہے اور میرے محبوب علیہ السلام ویسے تھے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اللہ فرماندے نے انسانا میں تینوں وصیت کیتی ہے ماں باپ نال چنگا سلوک کرنا ہے ماں باپ نال چنگا سلوک کرن دا حکم میں تینوں تیرا رب دے رہا اگر او تینوں اس گل تے مجبور کرن شرک کرن تے میرے نال شریک بنان تے مجبور کرن تے شرک والی اپنے باپ دی گل نہیں مننی اپنی ماں دی قرآن حدیث دے مخالف گل نہیں مننی اللہ دے پیغمبر فرماندے نے اس تو ہٹ کے اپنے ماں باپ دی تو قدر کرنی ہے میرے نبی نے فرمایا اللہ دی نافرمانی کسے اللہ دی نافرمانی اندر کسے دی اطاعت نہیں کرنی اللہ دی نافرمانی ہو رہی ہے باپ دی بھی جناب گل نہیں مننی ماں دی گل بھی نہیں مننی ماں باپ دی اونی دیر گل مننی ہے جدوں جنی دیر تک ماں باپ قرآن حدیث دے رستے تے چلن دا حکم دیندے رہن جے ماں کہے پتر دربار تے جانا ہے باپ کہے فلانی ٹھیک
ڈھیری تے جانا بڑا کرنی والا بھرنی والا تے جانا کوئی نہیں. میرے پیغمبر دے حکم دی نافرمانی ہو رہی ہے. میرے پیغمبر لکھے سے باپ جے فوت ہو جائے تے او دے نال پھر اس باپ تے ماں دے فوت ہون تو بعد ماں باپ دی اولاد زندہ ہے تے پھر ہون باپ اپنے بیٹے دے کیویں کم آئے, باپ اپنے ماں باپ دے کم کیں جائے. باپ دنیا تو چلا گیا ہے, ماں دنیا تو چلی گئی ہے. ایک بندہ میرے نبی کو آیا ہے, نام کی یہ سیدنا اسید مالک ربیہ, مالک بن ربیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ بیٹھے ہیں. بنی سلمہ دے قبیلے دا ایک بندہ آیا ہے, آ کے عرضاں کردہ ہے سونیا محبوبہ کوئی ایسی نیکی دسو, میری امی تے ابو فوت ہو گئے نے, انہاں نوں فوت ہون تو بعد ہن دنیا تو چلے گئے نے تے انہاں نوں اجر و ثواب پہنچدا رہے. تے میرے نبی علیہ السلام نے فرمایا ہاں اس ماں باپ مرن والے دے حق وچ تو دعا کریا کر, اپنے بڑھے باپ فوت ہون والی ماں دے حق اندر دعا کریا کر, مغفرت بھی منگیا کر, انہاں دے کیتے ہوئے عید بھی پورے کر, اور باپ تے ماں دے رشتے جوڑے ہوئے آنو جوڑی رکھ, ماں باپ دے رشتے آنو جوڑی رکھ, ماں باپ دے رشتے جوڑی رکھ, اپنے نانکے آنو جوڑی رکھ, اپنے دادکے آنو جوڑی رکھ. ماں دے رشتے آنال گوانی نہیں, باپ دے رشتے آنال نہیں گوانی, کیونکہ اللہ دا قرآن کہندہ ہے نانکے آنال گوانی, نبی پاک دا فرمان کہندہ ہے مامے آنال بھی نہیں گوانی, چاچے آنال نہیں گوانی. مامے آن دی نسبت ماں والے, چاچے آن دی نسبت باپ والے. اوے سونیا ماں فوت ہو جائے تے اپنی خالہ دا خیال کر. میرے نبی فرمان دے نے خالہ فوت ہو جائے تے ماں دیاں سہیلیاں دا ادب کر, باپ فوت ہو جائے باپ دے پراواں دا خیال کر. او چاچے دے وچوں اللہ دی قسم تینو باپ دی تصویر نظر آئے گی, جے دل دے اندر ایمان نہیں تینو تایاں دی تصویر وچوں تینو مرے ہوئے باپ دی تصویر نظر آئے گی. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اگر باپ نے کوئی وصیت کی تھی اندے دے پورا اتر. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کسے باپ مرن والے دے اتے کوئی قرض رہ گیا ہے, تھی پتر نو چاہی دائے مرن والے باپ دا قرضہ بھی اتارے. نرائن کے ابے دی جائلاد لے لی با چھٹی. نبی پاک نے فرمایا ماں باپ فوت ہو گیا تے ماں باپ دا قرضہ بھی لانا ہے, قرضہ بھی لکھاں دی جناب ماں باپ دی جائیداد تے بے نہیں رہنا. او ماں باپ دی پیار محبت تے عقیدت دی نشانی ہے وے, مرن تو بعد تو اپنے ماں باپ دا قرضہ بھی اتار. میرے محبوب دی حدیث ہے جن نے قرضہ اپنے باپ دا نہ اتاریا زمین تے اسمان دے درمیان اس دے باپ دی روح معلق رہندی ہے, اسمانہ تے نہیں جاندی, داخل نہیں کیتی جاندی. میرے پیغمبر نے بڑی تلقین کیتی ہے والدین فوت ہو جانتے قرضہ ماں باپ دا اتارنا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ زخمی ہوئے رضی اللہ تعالیٰ عنہ, شربت لے آندہ گیا پلایا گیا میرے عمر نو تے حضرت عمر رضی اللہ تعالیٰ جڑا شربت آنتڑیاں دے ذریعے باہر آ گیا. پھر دودھ لے آندہ گیا, سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ دودھ نوش کیتا ہے, دودھ بھی آنتڑیاں دے ذریعے باہر آ گیا. حضرت عمر سمجھ گیا ہون میرے بچن دے چانس نہیں, شہادت قریب ہے. اپنے بیٹے عبداللہ نو بلایا, عبداللہ نو وصیت تفصیلی کیتی ہے, روایت تفصیلی وصیت دی بخاری دے اندر آندی ہے. حضرت عبداللہ نو بیٹے نو کہنے لگے بیٹا میرا قرضے دا حساب لگا کنا ہے, میرا قرضہ اپنے ولوں اتار دمی, جے اپنے ولوں اتارن تو قاصر ہویا تے میرے پترا بنو ادھی میرے خاندان ولوں اتار دیا جائے, کیونکہ قرضات شہید نو بھی معاف کوئی نہیں, قرضہ شہید نو بھی معاف. دعا کرو اللہ تعالیٰ قرض تو بھی محفوظ فرمائے, اللہ مرض تو بھی محفوظ فرمائے. قرض تے مرض بڑیاں پیڑیاں
بیماریاں نے دعا کرو اللہ پاک قرضیاں تو بھی محفوظ فرمائے، اللہ مرضاں تو بھی محفوظ فرمائے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی نے فرمایا اگر باپ دنیا تو چلا گیا تے باپ دی وصیت تے بھی عمل کرنا ہے۔ روایت صحیح اللہ دے محبوب پیغمبر دی روایت آمدی ہے جامعہ ترمذی دے اندر، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو زرین اکیلی کو روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہوئے تے عرض کی تھی اللہ دے نبی جی بلا شبہ میرا باپ بڑھائے تے حج عمرے واسطے پیدل نہیں جا سکتا نہ وہ سوار ہو کے جا سکتا ہے، سونے محبوبہ حکم فرماؤ میں اپنے باپ والوں حج کر سکاں، اپنے باپ والوں عمرہ کر سکاں۔ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجان ابی کا واتمر، میرے نبی نے فرمایا اپنے باپ دی طرف حج کر، اپنے باپ دی طرف عمرہ کر۔ ہاں ہاں تے حج بدل او بندہ کر سکتا ہے جنہیں خود آپ حج عمرہ پہلا کیتا ہوئے۔ حج بدل پتہ کینوں کہندے نے؟ باپ دے نام دا حج، ماں دے نام دا حج بندہ کر سکتا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے حج بدل او بندہ کر سکتا ہے جنہیں اپنا حج عمرہ کیتا ہو۔ ایک بندہ آیا تے نبی پاک علیہ السلام دے سامنے مکہ مکرمہ دے اندر تے کہندا لبیک ان شرمدا، نبی پاک علیہ السلام دے سامنے مکے دے اندر کھڑا ہے، کہندا میں حاضر ہاں شربرما والوں، شربرما والوں۔ فرمایا او کون ہی کرم؟ فرمایا چاچے دا بیٹا ہے۔ کہن لگا یا میرا رشتہ دار ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا تو آپ اس تو پہلا حج عمرہ کیتا ہے؟ اللہ جی نبی جی نہیں کیتا۔ فرمایا اپنے رشتہ دار والوں تو حج عمرہ ادوں کر سکنا میں جدوں تو آپ حج عمرہ کیتا ہوئے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا باپ دی وفات تو بعد باپ دے دوستاں دا بھی خیال کرنا ہے۔ عبداللہ بن دینار رضی اللہ تعالیٰ کہندے نے نبی پاک نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دی روایت پیغمبر دی حدیث نال اے تے میں باب دے اندر گل کراں گا۔ عبداللہ بن دینار کہندے نے میں عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے بارے سنے۔ عبداللہ بن عمر مکہ مکرمہ دے ول نکلے تے عبداللہ بن عمر نبی پاک علیہ السلام دا صحابی عبد عمر دا بیٹا، انہاں دا وتیرا ہوندا اونٹ تے سواری کریا کردے سن۔ جدوں اونٹ دی سواری تو تھک جاندے سن پھر گدھے تے بیٹھ جاندے سن تے گدھے اتے سوار نے تے جناب ایک بندہ بدوی جہا نظر آیا۔ حضرت عبداللہ بن عمر فرماتے تو فلاں دا پتر فلاں ہے جی، فلاں دا بیٹا فلاں وا۔ حضرت عبداللہ بن عمر نے اپنی پگڑی و ماما لا کے انہوں دے دیتا ہے، اپنی سواری دے سپرد کر دیتی ہے۔ تے لوگ کہنے لگے عمر جی عبد عمر دے بیٹے عبداللہ جی اے تسی کی کیتا ہے؟ اپنی سواری انہوں دے دیتی جے، اپنا وہ ماما انہوں دے دیتا جے۔ کہندے نے گل سنو میں کیوں دیتا ہے؟ میں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچ سنیا ہے۔ فرمایا والدین فوت ہو جان تے والد دے رخصت ہون تو بعد تے والد دا جڑا دوست وے اس والد دے دوست دا بھی حیا کرنا ہے۔ تے جنوں میں پگڑی لا کے دیتی ہے، جنوں میں اپنا گدا دیتا ہے توفاتن، اصل دے اندر میرے ابو جان عمر دے دوست دا بیٹا ہے تے میں تاں ایدہ حیا کیتا ہے تے ایدہ ادب و احترام کیتا ہے۔ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو گل سنو، بندہ فوت ہون والے باپ واسطے بندہ صدقہ بھی دے سکتا ہے۔ عبداللہ بن عمر بن عاص روایت کر دینے، عاص بن وائل جڑا بے انہیں 100 غلام آزاد کرن دی اپنے پتران وسیعت کی تھی۔ شام او دے بیٹے نے 50 غلام جڑے نے وہ آزاد کرتے تے 50 باقی نے وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آ گیا، دا دوسرا بیٹا مسلمان ہو گیا ہے تے وہ اللہ دے نبی نو کہندا سونے محبوبہ میرے والد نے وصیت کی تھی سی 100 غلام آزاد کریں، دوسرے میرے بھرا نے 50 غلام آزاد کر دیتے نے۔
50 رہ گئے نے تے میرے حکم کرو تے میں آزاد کر دیاں تے او دا بیٹا کہندا ہاں اینی گل کیتی میرے نبی نے فرمایا او دا باپ مشرک سی آپ فرماندے نے تو ضرور آزاد کردا تیرے باپ نو آزاد کرن والے صدقے دا بھی ثواب پہنچدا حج دا بھی ثواب پہنچدا اونوں 50 غلاماں دا بھی ثواب پہنچدا جے کرو بندہ مسلمان ہوندا مسلمان تیرا باپ ہوندا تے اونوں اجر و ثواب پہنچدا لسو ات رضا سر تے گانڈے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثۃ الا من صدقۃ جاریۃ او علم ينتفع به او ولد صالح يدعو له میرے نبی فرماندے نے جدو بندہ دنیا تو ٹر جاندا ہے نماز پڑھدا سی نمازاں دے اجر ختم قرآن پڑھدا سی قرآن دا اجر ختم میرے نبی فرماندے نے مگر 3 ایسے اعمال نے من ثلاثۃ 3 عمل ایسے نے جنہ عملاں دا بندے نو مرن تو بعد بھی ثواب پہنچدا رہندا ہے تانوں پتہ ہی ہے کیڑے کیڑے عمل نے نبی پاک فرماندے نے الا من صدقۃ جاریۃ بندہ مر جائے تے صدقہ جاریہ دا بھی ثواب انہوں صدقے جاریہ دا ثواب پہنچ دے صدقہ جاریہ کیے رسے اندر تو نلکا لوا دے سارے انہوں بڑا صدقہ جاریہ نبی پاک نے فرمایا پانی ہے کیے پانی بڑا صدقہ جاری ہے میرے نبی فرماندے نے صدقہ جاری آئے وے گھر دے اندروں باہر نکلے آئے کسے یتیم مسکین نو تو نیکی کر دیتی ہے پیسے دے دیتے ہو تیرا صدقہ جاریہ بن گیا ہے کسے دا باپ دنیا تو ٹر گیا ہے عزت و توقیر نال تو ان دا خیال کیتا ہے صدقہ جاریہ بن گیا ہے میرے نبی فرماندے نے اگے او علم ينفعو بہی میرے نبی فرماندے نے ایسا علم جتھوں لوکی نفع اٹھاندے رہن آج میں توڑے سامنے جمعہ پڑھایا موت تے آنی آنی سونے ہو علماء دنیا تو چلے جان ممبر تو علماء دی زبان وچوں حدیثاں سن کے جاؤ علماء دنیا تو چلے جان تسی اگے سناؤ گے جنہاں نو سناؤ گے صدقہ جاریہ بنے رہن گے تسی ایسا علم قرآن پڑھایا حافظ ابو بکر صدیق صاحب نے اینا دے شگرد جنہیں حفظ کرنے والے قرآن اینا واسطے صدقہ جاریہ بن جان گے تسی کسے نو قرآن دی ہے تو سگائیے وہ تو اڈے واسطے صدقہ جاریہ ہے لوکی نفع اٹھان تے اینڈ تے میرے پیغمبر فرماندے نے او والدن صالح یدعو لہو میرے نبی فرماندے نے نیک اولاد بھی صدقہ جاری آئے فلمہ ویکھن والی اولاد نہیں صدقہ جاریہ ڈرامے ویکھن والی اولاد نہیں صدقہ جاریہ او اولاد بندی ہے جس اولاد نو قرآن پڑھا کے جائیں نماز تے لا کے جائیں ادھر ماں باپ قبر اندر نے تے ادھر پتر نماز دے اندر تے کی کہندا ربنا اغفر لی والوالدیا اللہ مینوں بھی معاف کر تے میری امی نو بھی اینو 3 پتر اللہ دیتے نے 3 پتر ایک نو میں جناب جج بناواں گا ایک نو میں فلاں او دیتے لواواں گا تے ایک نو اکھاں تو گھٹ دسدا ہے اینو میں قاری کول مولوی کول باواں گا اینو میں قرآن دا حافظ بناواں گا او تھوڑا کو اکھاں تو گھٹ دسدا ہے تے تھوڑا کو نبینا ہے تے اے کہندا اینو میں قرآن دا قاری بنانا ہے ہویا کہ یہ ادھر جناب پتر پڑھ دیاں ادھر جج بن گئے آئے ادھر بڑے بڑے عہدیاں تے پہنچ گئے آئے بڑے بڑے جج نمازی نے بڑے بڑے وکیل نمازی نے تے میرے تے فتوی نہ لے جے میں گل مثال دے کے سمجھان واسطے کر رہا ادھر جناب بندے دا بیٹا پہلا بیٹا بھی جناب مالدار ہو گیا تے دوسرا بھی مالدار ہو گیا انہیں بھی کوٹھیاں پا لیاں نے
یہ تیسرے بیٹے نو جنوں فالتو سمجھ کے مولانا صاحب کو بٹھا کے گیا سی قرآن پڑھدا پڑھدا حافظ قرآن بن گیا ہے قرآن ہن جناب دے چودھری پتر نو نمازاں پڑھن دا ٹائم نہیں ملدا اے تے جناب افسر پتر نو قرآن پڑھن دا نماز پڑھن دا ٹائم نہیں ملدا اج اوہی بیٹا جڑا حافظ قرآن جڑا بنیا تے جنوں فارغ سمجھ کے مسجد دیاں صفاں تے سٹ کے آیا آج اوہی کھڑا ہو کے کہندا ہے نماز دے اندر ربنا اغفر لی والوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماپیاں نوں بھی معاف کر دے عرشاں تو آواز آندیا اوے جو چودھریا تیرا افسر پتر تے تیرے کم نہ آیا تیرا جنوں دین پڑھایا ہی اج اسے پتر نے اپنی زبان وچوں کیا ہے ربنا اغفر لی والوالدیا جا تیرے گناہ تے بدے بڑے سن تیرے گناہ تے غلطیاں بڑیاں سن جا تیرے حافظ پتر نے تیری سفارش کیتی آ جاؤ دی زبان تے میں تیری قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا دیتا ہے صدقہ جاریہ بنا کے جا تے قرآن حدیث دا بنا کے جا اپنی اولاد نو اولاد سب تو بڑا صدقہ جاری ہے اے نہ ہو دے کہ اولاد فلمہ بیندی رہتے ابیرہ نو کٹ پیندی رہے قبر وچ دعا کرو اللہ پاک قرآن حدیث نال وفا نصیب فرمائے لو میں آخری گل کراں تے گل ختم کر دئیے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا رب بھی کہا ماپیاں نال چنگا سلوک کرنا ہے خاص کر باپ دی عزت و توقیر کرنی ہے میرے نبی نے فرمایا دعا نہ قبول ہوندی ہوے ادھر میرے وال ویکھیا جے آپ نے فرمایا دعا قبول نہ ہوندی ہوے تے اپنے ابا جی دے کول ٹر جاؤ ریکویسٹ کرو ابا جی میرے واسطے دعا کرو تے اپنے باپ دیاں دوویں ہتھیلیاں دوویں ہاتھ پھڑ کے تے اسماناں وال کر دینے نے تے رب نے میرے نبی نے فرمایا مینوں رب عزت دی قسم ہے رب باپ دی دعا اولاد دے حق وچ خالی موڑ دا ہی نہیں باپ دی دعا اللہ خالی نہیں موڑ دا میرے محبوب علیہ السلام نے فرمایا باپ دی دعا نہیں جے رد ہوندی لاہوریو او تینوں پیراں کول جان دی لوڑ نہیں تیرا بڑا پیر تیرا باپ تیرے گھر وچ او کروا کے ویکھنا دعا اپنے باپ کولوں کروا کے تے ویکھنا اپنے باپ کولوں دعا اللہ جاندا تجربہ ہی کر لو باپ کو مڑیو اپنے باپ کو کم از کم ہاتھ اٹھا کے باپ نو کہو نا ابا جی دعا کرو تے رب کعبہ دی قسم باپ دے ہاتھ زمین تے بعد دے اندر آ جان گے رب لہراں بیراں پہلے ہی کر دے گا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا تے حیثیت باپ بننا ہے باپ جویں میرے محمد نے باپ بن کے بخایا ہے میرے نبی زینب دے باپ سن میرے نبی فاطمہ دے باپ سن میرے نبی ام کلثوم دے بھی باپ سن میرے نبی جناب سیدہ رقیہ 4 دھیاں دے باپ سن تے ابراہیم تے قاسم دے بھی باپ سن تے اس باپ نو پتران دے واسطے صدمہ بھی ویکھنا پیا ہے میرے نبی دا پتر فوت ہو گیا ہے تے باپ دے سر صدمہ آ گیا ہے دعا کرو شاءاللہ کسے دی جوان اولاد یا بچپن اندر فوت نہ ہوئے میرے نبی نو اتنا صدمہ آیا سارے کافر میرے نبی دے دروازے تے آ گئے نے تے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم اگر پتر فوت ہو گیا پتہ لگ گیا باپ بنیا سے تے نام مک گیا معاذ اللہ میرے نبی پریشان ہو گیا اللہ میں تے سوچیا سی مینوں دلاسا دین واسطے آئے نے اگر چنگا ہی ہویا جو تیرا بیٹا دنیا تو چلا گیا ہے صلی اللہ علیہ وسلم اگر پتران دی وجہ تو باپ دا نام زندہ رہندا ہے اولاد وچوں دھیاں دی وجہ تو نام زندہ نہیں رہندا بندے دا نام زندہ رہندا ہے تے پتران دی وجہ تو نام زندہ رہندا ہے تیرے بیٹے فوت ہو گئے اج ایک سی تے او بھی ابراہیم ٹر
اگے آئی تے میرے نبی ہجکیاں پار پار کے رول ہے اللہ انہاں زخم تے جناب انہاں نمک چھڑک دیتا ہے اللہ دے پاک پیغمبر چیرا سمانا ول کر دینے تے اللہ پاک نے پھر کیویں دی محبت کیتی ہے فرمایا زبان بند کرو ظالمو کہندے ہو پتر ٹر جان تے نام زندہ موک زندہ نام ختم ہو جاندا ہے محمد جی تیرا بھی نام مک جائے گا ان قریب ختم ہو جائے گا تیرے بیٹے فوت ہو گئے فرمایا بکواس بند کرو اے کافرو میں اپنے نبی دا نام اتنا بلند کرنے والا ہاں میں اپنے نکی ہویا میرے نبی دے بیٹے فوت ہو گئے جسمانی پتر فوت ہو گئے میں اپنے نبی دے روحانی بیٹے نے پیج دواں گا اتنے پیج دواں گا جنہ بکواس کی تھی نام مک جائے گا اللہ نے فرمایا ظالمو میں تہاڈا خود دا نام انج دا مکا دواں گا انج دا ختم کر دواں گا لوگ قیامت تک آن گے تے تبت یدا کر کے تہاڈے تے لعنتاں پا کے تہاڈا نام لین گے تے میرے نبی دی روحانی اولاد اینی آ جائے گی میں اپنے نبی دے امتی اینے پیج چھڑاں گا اینے پیج جڑاں گا جڑے قیامت دیاں کنداں تک واسطے آندے رہن گے تے میرے پیغمبر تے درود و سلام دیاں بارشاں پاندے رہن گے محمد مصطفیٰ کہیے صلی اللہ کہ احمد مجتبیٰ کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ